خٹک، اشفاق شیر دل۔ ویرے، ایس ویلے پاکستان دے وچ کوئی وڈا میچ ایسا نہیں ہوندا جیہدے وچ اشفاق شیر دل دے جوان نہیں ہوندے۔ مدثر جادوگر ہووے یا غلام فرید بوکا جاما ہووے، تاڑیاں لا دے را۔ سکندر ڈھلوں آ گیا ویرو، اشفاق شیر دل دا شیر ایس ویلے میدان دے وچ سکندر ڈھلوں۔ آہ دیکھ جیہڑا وچالے لگا منڈا، گل پاؤن دی کوشش کر رہیا اے ڈھلوں۔ پوائنٹ the فائدہ کردا ہویا۔ کدے مڑ کے نہ دیکھوں گا پچھاں نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں گھرے ماں نوں۔ ایہناں ماواں نوں متھے ٹیکیا، دوواں دی سیوا کیتی اے۔ ایس ویلے حاجی سلمان مغل، چوہدری احمد شکیل بندیشہ، اوہناں دا ٹاپ the raider وی پورے پاکستان دے وچ ایہدا نام بولدا حاجی سلمان مغل دا۔ آصف ڈھلوں آ گیا، چوہدری نور نبی ڈھلوں دا صاحبزادہ، چوہدری بلال رندھاوا صاحب، چوہدری بلال لاہوریا۔ بہت زیادہ شکریہ بلال بردرز، بہت زیادہ شکریہ تہاڈا۔ آصف ڈھلوں، بہت چنن گے دی دھرتی، راشد والا، جہانزیب والا، میموریل کبڈی کپ۔ دیکھ منڈے نے کھچ پٹی اے، پورا جڑ گیا۔ دیکھ ذرا ویرے، تاڑیاں مارو ذرا۔ کہندا اتے تھلے ہو گئے دوویں، تاں وج گیا للکارا۔ ہن تاں بروئی کرو جیہڑا ہوؤ جان چ بھارا۔ پورا کھڑو کیتا پر پوائنٹ ویرو ایس ویلے جعفر دے کھاتے۔ چوہدری احمد شکیل بندیشہ، اوہناں دی ٹیم the point ہویا۔ اگلی ریڈ تے آ گیا آفتاب جٹ۔ چل وی جٹا، جٹ دا بولیا اے دھاوا، پورا قائم آ جٹ، اڑ اڑ کردا سریر اے، کلولا کردی ہوئی جوانی۔ دیکھ ایس ویلے بولدا ہویا دھاوا اور چھیڑ بیٹھا بائی جی جادوگر۔ ہائے ہائے آفتاب، لے وی تاڑیاں مارو، جیہنوں جیہنوں مچھو دا کھیڈ پسند اے، تاڑیاں مارو ذرا۔ پوائنٹ آفتاب دا ہو گیا۔ آ وی ساڈا سٹار اے مچھو، ایس ویلے پہلے دن ننکانے کپ دے وچ ہیرے ورگے ریڈراں نوں سٹاپ کیتا اور پہلی واری 125 جیہڑا میدان دے وچ ننکانہ صاحب ملیا سی، شیر دل دے اس شیر نوں ملیا سی۔ چل وی آ گیا شاما ڈھلوں، نواں نواں لاڑا منڈا، ایڈی چھیتی نہیں پھر ہوندا۔ تاڑیاں مارو ذرا شاما ڈھلوں واسطے ذرا۔ شاما ڈھلوں، دوئے پاسے آ گیا اسد جٹ قلعے والا۔ چل وی ببر شیرا، رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن انج گریٹ۔ رت سریر سنبھالی رکھیں، پورا پورا ویٹ۔ انگلش کھیڈاں توں ودھ ہونا چند کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں اے جگ دا میٹ۔ تاہیوں ہویا جگ دیوانہ۔ آیا غلام فرید ٹوکا۔ اک پاسے اسد جٹ قلعے والا، دوئے پاسے غلام فرید ٹوکا۔ ٹوکا، ٹوکا، ٹوکا۔ پر پوائنٹ ایس ویلے اسد جٹ دا ہو گیا۔ دیکھ اوئے، وکیل صاحب دا موبائل بہت مہنگا۔ دو چھ کلائنٹ گھیرنے پینے، فیر جا کے موبائل ہونا۔ چل وی، منڈا آ گیا میدان دے وچ ایس ویلے سکندر، سکندر ڈھلوں ایس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے، اشفاق شیر دل اکیڈمی۔ چل وی، آ گیا میدان دے وچ ایس ویلے حاجی سلمان مغل، حاجی سلمان مغل۔ کہندا بندہ اس نال ڈھیر پیار کرے جیہدے دل وچ سوچ وچار ہووے، سر دتیاں گھاٹا نہیں آؤندا، جے انکار دی تھاں اقرار ہووے۔ مینوں ہر صورت وچ رب دسدا، بھاویں پھل ہووے، بھاویں خار ہووے، تے کم بھڑن اعجاز ہے راٹھاں دا، بھاویں جت ہووے، بھاویں ہار ہووے۔ چوہدری بلال رندھاوا صاحب، چوہدری بلال لاہوریا، چوہدری فاروق والا صاحب، چوہدری شاہ جہاں والا صاحب، رانا عمران رشید خان صاحب، چوہدری یاسر زور والا صاحب، محمد اشفاق چاہل صاحب اور اج دی پریا دے پردھان چوہدری عبدالرحمان والا سعودیہ ایس ویلے کھیڈ دا چس لیندے ہوئے۔ عمر دراز چوہدری ایڈووکیٹ ہائی کورٹ، بابا بھولا گجر ڈیپ کوٹ، چوہدری یامین والا صاحب نے ہمیشہ وی ایہہ پلہ خرچ کے، جیب خرچ کے، کسے لوبھ لالچ توں پاک ہو کے کبڈی دے ودھا لئی ہمیشہ کم کرن والے ساڈے بھائی چوہدری یامین والا صاحب، عباس ٹھیک چلن گے۔ اشفاق شیر دل، 51 سجادہ، اوہدا شیر ایس ویلے دیکھ ذرا، گروندر پہلوان کالواں والا، اوہدے ورگا گول جیہا سریر اے منڈے دا ایس ویلے۔ آؤ دیکھ، پریس دیکھ ذرا، پریس دیکھ۔ تاڑیاں ویرے بندیاں سارے ڈھلوں واسطے، تاڑیاں مارو۔ شاما ڈھلوں، اشفاق ڈھلوں، نال نال شیر دل آپدے میداناں دے وچ۔ اسد جٹ قلعے والا بولدا ہویا دھاوا۔ کہندا مشری پیار دی ہوندی ہے آپ مٹھی، گلاں نال تاں پیندی کھنڈ نہیں۔ پت آدم دے ہون دا کی فائدہ، چنگے ماڑے دی آؤندی جے ونڈ نہیں۔ دھون لتھدی ہے پارس لتھ جاوے، اسیں نک ہمیش بچایا ہے۔ اسیں لایا ہے سجناں نوں نال سینے، ساڈی ویریاں دیکھی کنڈ نہیں، ساڈی ویریاں دیکھی کنڈ نہیں۔ دیکھ ذرا چھتو ہے، ایہہ جادوگر دا نکا بھائی ہے، پر پوائنٹ اسد جٹ قلعے دا ہویا۔ ہاں جی، پوائنٹ برابر، تاڑیاں مار دے یار دوناں ٹیماں واسطے۔ پوائنٹ برابر ایس ویلے جناب عامر شکیل بندیشہ صاحب اور 51 سجادہ شیر دل دی ٹیم، جناب رانا ذوالفقار خان منجھ، چوہدری افتخار چن صاحب، چوہدری بلال رندھاوا، چوہدری بلال لاہوریا۔ اودھر دیکھ ذرا، بغل بھری اے، نال ٹنگی ماری، رکھ لیا تھلے۔ منڈے the technique تاں ویرے پوری قائم اے۔ دیکھدے آں باقی رب جیہنوں دیوے۔ پوائنٹ کیہدا ہویا جی؟ پوائنٹ جاپھی دا ہو گیا، پوائنٹ جاپھی دا ہویا۔ چودھری عامر شکیل بندیشہ صاحب تے راکٹ بھائی جی، بہت ودھیا کھیڈ دکھاؤندے ہوئے منڈے ایس ویلے میدان دے وچ۔ فسواں میچ اے، جیہڑی ٹیم ایہناں دی جتو۔ پنچھیاں نوں اڈن دا شوق ہووے، کدے موافق ہواواں نوں لبھدے نہیں۔ جنہاں راہیاں دے ہڈ فولاد ہوندے، پیندے کٹ دے چھاواں نوں لبھدے نہیں۔ عاشق اکھ دا پانی وی بہت ہوندا ٹٹن والے۔ حاجی عبدالرحمان والا صاحب، آ گیا حاجی سلمان مغل۔ ایہہ منڈا موٹر سائیکلاں دا جیتو اے۔ باہاں کھلاریاں ویرے، ٹاپ، آئے ہائے بصرہ۔ پر چودھری فضل گجر صاحب کہندے آ ڈبل ٹچ۔ پوائنٹ ایس ویلے حاجی سلمان مغل دا ہویا۔ اعظم تے گوگلی ریڈ تے بول رہا ہے بابا۔ پہلا دن اے، دوآ میچ ویرو چلدا ہویا، پوری تگڑی کبڈی اے۔ باہر جی پہ چنڈ کے رانا عمران شیر خان صاحب، لو you بھا جی، بہت زیادہ شکریہ۔ چودھری عبدالرحمان والا صاحب ولوں وی 1000 روپیہ۔ آف سعودیہ چودھری عبدالرحمان والا، باہر جی پہ چنڈ کے۔ اودھر دیکھ رہا، بغلاں بھرنے دی کوشش ایس ویلے۔ آئے ہائے، اعظم ڈھلوں۔ ہاں جی، پوائنٹ کیہدا جی؟ پوائنٹ ریڈر دا ہویا، پوائنٹ ہو گیا جی ریڈر دا۔ چل وی اگلی ریڈ تے اک واری فیر آفتاب جٹ پاس تے مار کے تھاپی۔ منڈا پولے پولے پمپ بھردا، پوچھ پوچھ کے، سوچ سوچ کے۔ چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال لاہوریا ایس ویلے پورا چس لیندے ہوئے گراؤنڈ وچ پجے ہوئے آ۔ جناب، اوہ ویرے آ جیہڑے پلہ خرچنا جاندے آ۔ کہندے نا، عشق کرو گے تاں چرچے ہون گے، بدمعاشی کرو گے تاں پرچے ہون گے، چدھراوا کرو گے تاں ویرے خرچے ہون گے۔ چودھری بلال رندھاوا اور چودھری بلال لاہوریا ساڈے بھائی آ، دھن دھن کراؤن والے بھائی ساڈے۔ دیکھ ذرا شاما ڈھلوں۔ ہاں ویرے، شاما ڈھلوں کتھے پر ہوندا۔ تاڑیاں مارو یار ذرا، سارے تاڑیاں مارو۔ ہاں جی، پوائنٹ ریڈر دا ہو گیا، پوائنٹ ریڈر دا ہو گیا۔ ہاں، جب تھوڑا ڈھلا ہویا پت۔ اور اشفاق شیر دل دے شیر ایہہ، چودھری فاروق والا صاحب، چودھری شاہ جہاں والا صاحب، محبت دا، پیار پریتاں دا بہت ڈھیر زیادہ شکریہ۔ اودھر نے چودھری یاسر ظہور والا صاحب، محمد اشفاق چاہل صاحب، جناب رانا عمران رشید خان صاحب۔ ایس ویلے میدان دے وچ اسد جٹ قلعے والا، اسد جٹ قلعے والا، 50 سفیالہ پنڈ آ منڈے دا۔ آہو دیکھ ذرا، جادوگر نال ٹکر ہوئی اے۔ چل وی جادوگر وی دیکھا، اسد جٹ وی نوجوان اے۔ چل وی چل، پوائنٹ ہو گیا، اسد جٹ دا ہو گیا۔ سکندر ڈھلوں اگلی ریڈ دے اتے، سکندر ڈھلوں کہندا ویہلے پھر پھر اساں بیڑا نہیں او گالیا، ویہلے پھر پھر اساں بیڑا نہیں او گالیا، ٹاپ تے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے پارس بڑا روڈ اے، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے، متراں لئی لو، ویریاں لئی ایٹیٹیوڈ اے۔ پوائنٹ ایہہ ریڈر دا اے، حاجی سلمان مغل۔ ویرے ایس ویلے ایہہ ٹاپ they کھڈاری آ، پاکستان دے وچ ایہناں دا نام بولدا ایس ویلے۔ ایہہ جنے وی دونے پاسے ریڈر سٹاپر کھڑے آ۔ چل بئی، باہاں کھلار کے حاجی سلمان مغل، رانا عمران رشید خان صاحب، چودھری یاسر ظہور والا صاحب، چودھری اشفاق چاہل صاحب، آپ کا جناب بہت بہت شکریہ۔ کو دیکھ ذرا جادوگر، آئے ہائے، جادوگر نے پکڑ بناؤن دی کوشش۔ حاجی سلمان، حاجی سلمان، آئے ہائے، تگڑی بھاج اے، تگڑی بھاج اے۔ پوائنٹ ہو گیا ریڈر دا، حاجی سلمان مغل دا۔ عمر دراز چودھری ایڈووکیٹ ہائی کورٹ، جناب بابا بھولا گجر جی، چودھری یامین والا صاحب دی چھتر چھاویں، الراشد والا اینڈ جہانزیب والا میموریل کبڈی ٹورنامنٹ، باہر جی پہ چنڈ کے آفتاب جٹ۔ چل وی پت جٹاں دا، چودھری عامر شکیل بندیشہ، منڈے پنڈ دی دھرتی، کوچ پاکستان آرمی، پاکستان آرمی دا کوچ اے ساڈا بھائی عامر شکیل بندیشہ۔ چھوٹی عمر چ اللہ پاک نے وڈے ناں دتے آ۔ کہندے نا، رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال، ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال، راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ رب سوہنے دی مہربانی، بندیاں دیاں محنتاں، فیر بولدا ناں ویرو، فیر دھن دھن ہوندی آ میداناں دے وچ۔ پوائنٹ ہو گیا آفتاب جٹ دا۔ پہلا میچ جیہڑا ہویا، اوہ چ باہر جی پہ چنن کے جیتو ہوئی 52 ملا پور توں۔ ہن دیکھدے آں شیر دل دی ٹیم جتدی اے یا چودھری عامر شکیل بندیشہ صاحب دی ٹیم۔ جتن والی ٹیم کل نوں فائنل وچ ٹکر ہوؤگی۔ شاما ڈھلوں، چل وی شامے، چل وی شامے، چل وی شامے، بلیاں بلیاں اکھاں نال گھوریاں پاؤندا ہویا۔ کجھ پٹی اے پر رانا کلام صاحب دی مثل، کہندے پوائنٹ ریڈر دا ڈبل ٹچ دا۔ کہندے نہ کھکو، نہ کھوڈی، نہ گیند نہ بلا، ساڈی کھیڈ کبڈی۔ کلے نوں کلا، کلے نوں کلا، چودھری بلال رندھاوا صاحب، چودھری بلال لاہوریا جی، کلے نوں کلا کبڈی دے پٹاکے۔ پچھیا بھائی بشارت، میں کہیا جی کبڈی تہاڈے دور چ اوکھی سی کہ ہن؟ کہندے ہن اوکھی آ ویرے۔ اودوں کہندا ساڈے کول کیہڑا موبائل ہوندے سی، نہ ٹی وی ہوندا سی۔ ساجرے اٹھنا، اٹھ کے کم کم کرنا اپنا، زور زور کر کے سوں جانا اور پیشی ویلے اٹھ کے نماز پڑھنی، فیر زور کرنا۔ شکیل والا، چودھری صابر والا صاحب۔ جناب چوہدری صابر والا، ساڈے پریڈ میدان توں چوہدری افتخار جٹ صاحب اور رانا ذوالفقار خان منجھ، منجھ پینٹ ہاؤس، سردار بائی پاس چوک سکندر ڈھلوں۔ ایہہ ویرے، ایہہ نواں دور جیہڑا، اللہ پاک ساڈے کھڈاریاں نوں بچاوے ایہناں بیماریاں توں اور میداناں وچ دھوڑاں پٹ دے۔ تاڑیاں مارو یار، فیر 12-12 برابر۔ آمن شکیل مدریشہ صاحب، ایہنوں ہی کہندے کبڈی، چیتیاں دے دھاوے۔ بارہ سینگے سنگھ وساؤندے آ پورے، پر ویرے کیتیاں کھادیاں خوراکاں، کیتیاں کسرتاں میداناں چ بولدیاں۔ چل وی، کہندے نا جثہ لوہے دا تاں شیراں جیہا جگرا وی ہووے، اوہی آ کے کبڈی دے میدان چ کھلووے، ہووے ڈنڈی پٹی قائم، باہیں بل چاہیدا، نالے پڑ چ کھلونے دا وی بل چاہیدا۔ ڈھڈوں میلا نہ ہووے، تاں سبھا ہووے چنگا، ہووے ٹھنڈا مٹھا دھیرا، لوے کسے نال نہ پنگا، لہندے چڑھدے تاں پیندی آ پکار، سن لے۔ انج بابا ہی کبڈی دا سٹار، سن لے۔ رانا عمران رشید خان صاحب، چوہدری یاسر ظہور والا صاحب، چوہدری محمد اشفاق شاہد صاحب، جناب ساڈے بہت ہی ستکاریوگ چوہدری فاروق والا صاحب، چوہدری یامین والا صاحب اور اج دے پردھان ساڈے بہت ہی ستکاریوگ جناب والیاں دی پگ، والیاں دے وچوں سر گڑواں راج چوہدری عبدالرحمن والا اور سعودیہ ساڈے سٹیج دی زینت۔ آصف ڈھلوں نے پوائنٹ the کیتا وادھا۔ آفتاب جٹ ویرے، اک اک پوائنٹ توں جیہڑی ٹیم جتی، اک ادھے پوائنٹ توں جتنی ہے۔ پورا پھسواں میچ ہے ایہہ۔ چل وی چل، ایس ویلے آفتاب جٹ، آفتاب جٹ، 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 دیکھ ذرا، پت جٹ دا وا، دھوڑاں جاوے پٹ دا۔ آگ لگے غلام فرید ٹوکا، ٹوکا، غلام فرید ٹوکا۔ ہائے ہائے، جٹ کتھے پھڑاؤندا بھائی۔ تاڑیاں مارو یار ذرا، آفتاب جٹ پورا تگڑا کھیڈ دکھاؤندا ہویا ایس ویلے۔ آفتاب جٹ، شاما ڈھلوں آ گیا، شاما ڈھلوں۔ ویرے دیکھ، جدھر جتھا ہو گیا، اوہی ٹیم جیتو ہونی ہے۔ آؤ دیکھ ذرا شاما ڈھلوں، ویرے تینوں پتہ ہی ہے، پریس تاں ڈھلوں دے پورے قائم ہے۔ شاما ڈھلوں، شاما ڈھلوں، دیکھ ذرا، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ شاما ڈھلوں، اشفاق شیر دل، 51 سجادہ۔ چل وی آ گیا اسد جٹ قلعے والا۔ اسد جٹ قلعے والا ایس ویلے باٹ چیک وچ چننکے دی دھرتی والیاں دا سجایا ہویا تگڑا کبڈی ماحول۔ کہندا سینے دے وچ لڈیاں پاؤندے دل پنجابی گبھروآں دے، کناں دے وچ پے جاندا ہے جد وی ناں کبڈی دا، تے چننکے وچ سجیا ہویا میلہ ایہہ گل دسدا اے۔ دیکھو شملہ جگ تے ہویا کنا ناں کبڈی دا، دیکھو شملہ جگ تے ہویا کنا ناں کبڈی دا۔ پورا والے والے نے کبڈی دا شملہ چکیا ہویا ہے۔ چوہدری عبدالرحمن والا صاحب، والیاں دی پگ، ساڈے سٹیج دی زینت ہے۔ ادھر دیکھ ذرا، ٹچ ماریا ہے ارشاد بٹ، ارشاد بٹ۔ چل وی پوائنٹ ایس ویلے سکندر ڈھلوں دا ہو گیا۔ اوہ ڈھول دے سیل کڈھیں اودھروں، ڈھول۔ او بس کر، تینوں میں کہیا نہ مار ڈھول، توں ساڈے چوں کی چل وی، دوئے پاسے آ گئے ویرے ایس ویلے حاجی سلمان مغل۔ حاجی سلمان مغل، اج، ہائے ہائے، جادوگر، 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 حاجی سلمان جادوگر۔ او ویرے تاڑیاں مارو، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ کہندے نا چپ کٹ کے یاراں نے کل کڈھ کے۔ آ جا وی، 500 روپیہ لے جا۔ مدثر آ جا، چوہدری عبدالرحمن والا صاحب کول۔ آ جا مدثر، آ کے 500 لے جا۔ چوہدری عبدالرحمن والا صاحب اور سعودی عرب ولوں۔ جناب کہندا چپ کٹ کے یاراں نے کل کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھٹ مترو، راجے کھیلے ہتھ دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ جناب چوہدری عبدالرحمن والا صاحب، بہت بہت شکریہ۔ آفتاب جٹ، آفتاب جٹ، چوہدری احمد شکیل بندیشہ، منڈا پنڈ والے، اوہناں والا ریڈر، اج دے پردھان، اج دی پگ، اج دی جنگ والے چوہدری عبدالرحمن والا صاحب ولوں سب کھڈاریاں نوں مان سنمان ستکار۔ ادھر دیکھ آفتاب جٹ پوائنٹ the کردا ہویا وادھا۔ چل وی شاباش اوئے، شاما ڈھلوں۔ کہندا پت پہلوان مارے ڈنڈ بیٹھکاں، ملو ملی باپو دی ہے مچھ کھڑدی، عمر لمیری ہوندی لوک تتھ دی، غور نہ سناؤن نال لوٹ چڑھدی، راجا کھیلا نویں پنڈ والا لکھدا، گل سدھی وجدی ٹکانے مترو۔ زندگی چ حوصلہ کدے نہ چھڈیے، چھڈیے نہ سجن پرانے مترو۔ رانا عمران رشید خان صاحب، پرانے متر نہیں چھڈ ہوندے۔ جناب چوہدری یاسر والا صاحب، اشفاق چاہل صاحب، راج دی پریا دے پردھان چوہدری عبدالرحمن والا، نام ہی کافی ہے۔ جناب والیاں دی پگ، والیاں دی چدھرا، سر کڑوانا۔ جٹ قلعے والا، غلام فرید ٹوکا۔ تے کہنا، ہائے ہائے، سانھاں دے بھین بھائی جی، تاڑیاں، تاڑیاں ماردے آ، ایڈی ٹھنڈی کبڈی نہ دیکھو، پوری زور لگن ڈیا۔ اور اسد جٹ قلعے والا پوائنٹ the وادھا کر گیا۔ چل بئی بھائی بشارت رندھاوا صاحب، اڑے کڑی پیندے جدوں پیچے سوہنیا، دور ہوندے دلاں دے بھلیکھے سوہنیا۔ اگلا وکی آ تے 31 موڑدا، راجے کھیلے دبکا بگانے پت دا، وجدا ای فراٹا جیویں نیلے فورٹ دا۔ نیلے فورٹ دیاں جاٹا، آ سکندر ڈھلوں آ، آ سکندر ڈھلوں آ۔ جاپھی ویرے بہت سوہنا، بہت ودھیا ٹیکنیک ہے، پر پوائنٹ ایس ویلے سکندر ڈھلوں دا ہو گیا۔ چلو یامین والا صاحب، چیف آرگنائزر الراشد والا اینڈ جہانزیب والا کبڈی ٹورنامنٹ، بال ٹیم پہ چلن گے۔ بھائی پہلوں وی چوہدری یامین والا، چوہدری فاروق والا، چوہدری شاہ جہاں والا صاحب، عمر دراز ایڈووکیٹ ہائی کورٹ، جناب بابا بھولا گجر، رانا عمران رشید خان صاحب ہونی، چوہدری عبدالرحمان والے ورگے والیاں دے موہری جیہڑے آ، پہلوں وی دھن دھن والا کبڈی دا ماحول بناؤندے آ۔ پوائنٹ دسیو بھائی جی کنے ہوئے؟ 18-20۔ 18-20۔ ہاں جی، 20 سجادہ۔ 20 سجادہ۔ ہاں، 18 منڈا پنڈ۔ 20 سجادہ، 18 منڈا پنڈ۔ kabadditrade.com۔ جناب فیصل سور جٹ اور رانا عرفان منجھ، کنڈی موج، جناب چوہدری افتخار احمد جٹ صاحب، جناب رانا ذوالفقار خان منجھ صاحب، ساڈے بزرگ، ساڈے وڈے، جنہاں دی چھتر چھاویں، جنہاں دے پیراں دا صدقہ اسیں گراؤنڈاں وچ، ایہناں بزرگاں دیاں دعاواں دے نال، اور چوہدری بلال رندھاوا، چوہدری بلال لاہوریا جی، بہت بہت شکریہ ستکار دا، مان دا۔ میرا چھانا منجھ اور چوہدری اور اوہدے نال ساڈا عثمان منجھ، بہت بہت شکریہ متراں دیاں محبتاں دا۔ گراؤنڈ دے وچ ایس ویلے ویرو تگڑا ماحول بنیا ہویا۔ چوہدری علی حسن سنگیڑا، پاکستان آرمی صاحب، پاکستان آرمی۔ جناب کبڈی ویرو، میچ جیہڑے ہوئے آ، جیہڑے ودھیا طریقے نال ہو گئے آ، ایہہ ویرے انتظامیہ دے سر سہرا، ساڈے اس ایونٹ نوں کراؤن والے جناب رانا عمران رشید خان صاحب، چوہدری اسحاق والا پٹواری، حاجی شبیر حسین والا، چوہدری قمر الزمان والا، اکرام احسن والا صاحب، چوہدری محمد عمران سندھو بحرین، محمد اشفاق چاہل صاحب، جمشید بندیشہ صاحب۔ تن ریڈاں تے 1000 روپیہ اور مدثر دے دو جپھیاں تے وی 1000 روپیہ۔ مدثر مچھو دے دو جپھیاں تے 1000 روپیہ اور ایہدے تن ریڈاں تے۔ بس رہا، بس رہا، بس رہا۔ آ دیکھ ذرا، کہندا میں بلا تیز ہوا دا نئیں، تیری چنی نال لے جاؤں گا، میرے پچھے پچھے نٹھیں گی، تیرے ہتھ نہ بلیے آؤں گا۔ ایہہ ویرے محنتاں بولدیاں۔ آصف ڈھلوں آ گیا، چوہدری نور نبی ڈھلوں دا صاحبزادہ، چوہدری عبدالرحمان والا صاحب اج دے پردھان، اوہناں ولوں مچھو دے جپھیاں تے اور حاجی سلمان مغل دیاں ریڈاں تے ہزار ہزار روپیہ لگا۔ دیکھ ذرا منڈے دی لک، دیکھ ذرا آصف ڈھلوں، ایہہ شیر دل دیاں محنتاں ویرے، ایہہ شیر دل دیاں محنتاں۔ کہندے نا ٹھونگا ماردے سار ای دھن کھڑکن، جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، آسی کسے جماعتوں نئیں فیل ہوندے۔ جوڑاں نال کہندے جنہاں پڑھے ہوئے نیں۔ چوہدری صابر والا صاحب، چوہدری افتخار احمد جٹ صاحب، رانا ذوالفقار خان منجھ 63 مہینے توں، جناب چوہدری صابر والا صاحب، جی آیاں نوں تہانوں وی کہندے آں۔ اودھر دیکھو آفتاب جٹ، آفتاب جٹ، جٹ، آ لگا ای چوہدری عبدالرحمان والا صاحب، آ لگا تہاڈا جادوگر، پر دوئے پاسے آفتاب جٹ، ویرے، اینے سوکھے نئیں ہتھ پھڑاؤندا۔ تاڑی مارو ذرا آفتاب جٹ دی۔ آ صدقے جٹا، پت جٹ دا تے بھورا جاوے پٹ دا۔ چل وی، سکندر ڈھلوں، سکندر ڈھلوں وی آ گیا میدان دے وچ ایس ویلے۔ سکندر ڈھلوں، چل وی ڈھلوں، چوہدری اشفاق ڈھلوں، چوہدری ابرار ڈھلوں، افضال ڈھلوں دا بھائی۔ پاکستان ایئر فورس 51 سجادہ۔ آؤ ویکھ لو، پکڑ ہو گئی، لا تا سکندر زور، پھس گیا ٹریکٹر کھوبے چ، پتہ لگنا، کھادیاں خوراکاں، کیتیاں کسرتاں۔ پوائنٹ ریڈر دا ہو گیا جی، سکندر ڈھلوں دا ہو گیا۔ بھائی تگڑی کبڈی چل رہی ہے اور باہر چلن گے دے وچ مینوں پتہ لگدا کہ کرونا واہوا ہی آیا یا کرونا دا خوف بہت زیادہ آیا۔ رانا عمران رشید نال لگدا ہے نا، بندے بڑے ڈھلے ڈھلے، اوہناں نے قبیلداریاں توں، تیویاں توں ڈرے کھڑے۔ ایڈی تگڑی کبڈی ہو رہی ہے، ڈھلے ڈھلے کھڑے آ۔ کوئی نہیں پت، پریشانیاں کٹن والی رب دی ذات ہے۔ اس توں تگڑی ہن منڈیاں نوں تلواراں پھڑا دتیاں۔ ادھر دیکھ ذرا، آ ادھر دیکھ، آیا صدقے جٹا، اسد جٹ قلعے والا۔ کہندا نہیں دیس کوئی پنجاب جیہا، کتے ہور نہیں جٹ جیہی یاری، نہیں کوڈی ورگا کھیڈ کتے، میں پھر لئی دنیا ساری۔ ایتھے ماواں شیرے پالدیاں، ددھ مکھنا لسیاں نال۔ ایتھے گبھرو اڈی ماردے، آؤندے دھرتی وچ بھچال۔ ایتھے اچے شملے سراں تے، ایتھے سجدی ہے سرداری۔ سکندر دیاں دو ریڈاں تے 500۔ آہ وکیل صاحب جیہڑے کلائنٹاں دی فیس حلال کرن لگے ویرو۔ سکندر، تیریاں دو ریڈاں تے 500 لا تا۔ آ گیا جی چودھری عبدالرحمٰن والا صاحب ولوں 500 لگا۔ مطلب، او میں صدقے، صدقے وی صدقے ببر شیرا۔ حاجی سلمان مغل۔ ہائے ہائے، ہائے ہائے۔ ویرے مرچے دی مکھی آ، ہن کتھے پھڑ ہونی آ۔ صدقے، صدقے، صدقے۔ آ جا، آ جا وی حاجی سلمان مغل۔ چودھری عبدالرحمٰن والا صاحب ولوں 1000 آئی، حاجی ادھر ہی۔ اوہناں دے سپوت چودھری عبدالرحمٰن والا صاحب تے جناب پورا پیار کیتا۔ والا جی، لو you, thank you, بہت زیادہ محبتاں دا شکریہ۔ اور ادھر دیکھو ذرا، آصف ڈھلوں، آصف ڈھلوں، آصف ڈھلوں، اوئے ہوئے ہوئے۔ پوائنٹ ہو گیا ریڈ the. Point S ویلے آصف ڈھلوں، چودھری نور ڈھلوں دا شیر پت، چودھری بشارت علی رندھاوا، ونجا ملا پور، میرے وڈے بھائی جناب، ایہناں دیاں محبتاں، پیار تریمتاں اور ویرے جیہڑے ایہناں راہ دتے، اوہناں تے چل کے اج اسیں اس منزل تے پجے آں۔ چودھری بشارت علی رندھاوا صاحب میرے وڈے بھائی آ۔ آفتاب جٹ، پوائنٹ دا وادھا کردا ہے ٹیم دے کھاتے اک ادھے پوائنٹ توں۔ ہاں جی، دو شامے۔ وکیل صاحب، شامے تے لائے تسیں، سکندر تے لائے آ؟ او حاجی دیاں دوواں تے وی 500۔ حاجی تیریاں دو ریڈاں تے وی 500 اور سکندر دیاں دو ریڈاں تے وی۔ شامے تے یار کیوں نہیں لاؤندے تسیں؟ وکیل صاحب، ایہہ کی گل ہوئی بھلا؟ شامے دیاں ریڈاں تے وی 500 آ۔ شامے تیریاں وی دو ریڈاں تے 500 آ۔ وکیل صاحب ایہہ سوچن ڈئے آ وی اک ادھا کلائنٹ اج ہی کھیڈیا۔ ہاں جی، شامے دیاں دو ریڈاں تے وی 500 لگ گیا۔ چل وی اسد جٹ قلعے والا۔ چل جاوید باٹ، باٹ ساؤنڈ سسٹم اور موویز، 49 باٹھاں سکھاں والیاں۔ اسد جٹ دیاں دو ریڈاں تے 500، چودھری جاوید باٹ ولوں۔ اسد جٹ، تیریاں دو ریڈاں تے وی پت 500 لا تا۔ ایہی چنگی کبڈی ہو رہی اے اور ایداں ہی سوہنے دیکھن والے ہونے چاہیدے۔ آہ دیکھ غلام فرید ڈھوکا۔ ہائے باٹ جی، تہاڈا تاں جاندیاں لیندے ہی 500 گیا۔ ہائے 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 ہائے۔ تاڑیاں مارو یار ڈھوکے واسطے ذرا۔ کہندا، نسنا جان بچا کے بڑا اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جائے، کیویں بلے نہ کی مجال اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جائے، اس رکھ نوں کدے نہ ہوش آوے، جس رکھ اتے امر ویل پے جائے، تے نکل جان خرمستیاں سب وارث، نہ کوٹھ دے جدوں نکیل پے جائے۔ ایہہ غلام فرید ڈھوکا بائی جی، پاکستان دے کہندے کہاؤندے ٹاپ دے ریڈراں نوں نتھ پاؤن والا۔ آ ادھر دیکھ ذرا جافی دی چڑھائی، سکندر، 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 سکندر۔ ہائے ہائے، سکندر، سکندر ڈھلوں۔ ہائے ہائے، وکیل صاحب دے پیسے گئے، گئے، گئے۔ ہاں جناب، سکندر ڈھلوں۔ چل وی دوئے پاسے حاجی سلمان تے وی لگا 500 روپیہ۔ حاجی سلمان تے وی لگا ہویا۔ عمر دراز ایڈووکیٹ ہائی کورٹ، چودھری فاروق والا صاحب، چودھری شاہ جہاں والا صاحب، اج دے ساڈے لاڑے، اج دی جنج دے لاڑے، سٹیج دی زینت، چودھری عبدالرحمٰن والا صاحب، بہت زیادہ شکریہ۔ کل نوں انشاءاللہ فائنل دے وچ وحید والا، اذان والا، جنہاں نوں 1 ٹو 5 دوناں نوں ملنے والے ہر جتھے تے چودھری عبدالرحمٰن والا صاحب ولوں 500 ایڈوانس وی اک دن پہلوں دس تا۔ منڈیو سوچ لیو رات نوں کنے کو جتھے کرنے۔ پوائنٹ ہو گیا ایس ویلے آصف ڈھلوں دا۔ جناب چودھری جاوید باٹ صاحب، باٹ ساؤنڈ سسٹم اینڈ موویز والے، جناب اشفاق شیر دل اور چودھری احمد شکیل بدیشہ صاحب، تہاڈا ستکار ہے، تہاڈا انعام حوصلہ افزائی ہے۔ اچھا بھاجی، نماز پڑھ کے فرض ہو جاندی جے اذان سنی، مینوں سنی نہیں سی۔ احمد شکیل بندیشہ صاحب، تہاڈا تے اشفاق شیر دل، تہاڈا 500-500 دوناں کوچاں دا، چودھری جاوید باٹ ولوں۔ اذان دے احترام چ مائیک بند کر۔ آہ دی پہلی جو جے۔ ہاں جی، شکریہ جی۔ بھائی جی، اساں دے احترام چ مائیک بند کیتا۔ دوناں کوچاں واسطے 500-500۔ اشفاق شیر دل صاحب تہاڈے لئی اور چودھری احمد شکیل پردیسی صاحب تہاڈے لئی وی، چودھری جاوید باغ صاحب ولوں۔ اور چودھری جاوید باغ صاحب اج وی اک سدا وی لے کے آئے آ۔ ایہہ کانجو سٹیڈیم دے وچ نزد بائی پاس جھنگ روڈ چنیوٹ، اج رات نوں 8 وجے بہت تگڑا شوٹنگ بال فلڈ لائٹ ٹورنامنٹ ہو رہیا اے۔ گجر کلب، اختر بلوچ کلب، وڑائچ کلب، بھٹی کلب تے لونا کلب۔ گجر کلب، بلوچ کلب، وڑائچ کلب، بھٹی کلب تے لونا کلب۔ کانجو سٹیڈیم دے وچ انشاءاللہ تھوڑی دیر بعد فلڈ لائٹ والی بال شوٹنگ ٹورنامنٹ ہو رہیا اے۔ اچھا، تو آیا جناب مچھو دا چھوٹا بھائی، بڑے میاں توں بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ بھائی جی، کل نوں فائنل باہر جی تے چنن کیہدا ہوؤگا؟ تبشر جٹ، ارسلان وٹو ورگے کھڈاری آؤن گے۔ اور چودھری عبدالرحمان والا صاحب نے اک دن پہلوں ہی اعلان کرتا، ہر جتھے تے، توحید والے، اذان والے دے ہر جتھے تے 500 ہوؤگا۔ کل نوں دوناں منڈیاں نوں جھوٹے موٹر سائیکل وی ملنے آ۔ جناب چودھری ریاض جان صاحب ولوں 58 لہراں والے اذان والے نوں اور چودھری عبدالغفار سندھو صاحب ولوں توحید والے نوں 125 موٹر سائیکل دتی جاؤگی۔ چل وی آفتاب جٹ، الراشد والا اینڈ جہانزیب والا، رانا عمران رشید خان صاحب، چودھری یاسر ظہور والا صاحب، چودھری اشفاق چاہل صاحب، جناب رانا چودھری فاروق والا صاحب، جناب چودھری شاہ جہاں والا صاحب، عمر دراز ایڈووکیٹ صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ اودھر دیکھ ذرا، ایس ویلے پکڑ بنا لئی اے، رکھ لیا تھلے۔ اور بھائی جی، جادوگر کا جادو، جا فلیٹ چ کھڑا اے انج لگدا، پھلاں وچ جو پھل گلاب روکنے دا، پہلے دور دی جیویں شراب ہووے، ہتھ شیراں جیہے اس گبھرو دے، تکنے انج ہے جیویں عقاب ہووے۔ ایہہ تاں ایسا اک سوال پارس، جیہڑا اپنا آپ جواب ہووے۔ اک جپھا رہ گیا جی، چودھری عبدالرحمان والا صاحب ولوں 1000 روپیہ، مدثر بانہہ کھڑی کر کے ایہہ نہیں کہہ سکدا کہ مچھو نے مینوں ڈکیا نہیں۔ رانا ذوالفقار خان منجھ، چودھری افتخار جٹ صاحب، چودھری صابر والا صاحب، 63 مہینے والے سارے میرے چاچیاں نوں جناب بہت زیادہ شکریہ۔ میچ the point we دسنے آ سانوں۔ اور دوناں کوچاں دا 500-500 آ جی میرے کول۔ چودھری احمد شکیل پردیسا صاحب، اشفاق شیر دل صاحب، چودھری جاوید باغ صاحب ولوں۔ پوائنٹ وی دس دیو۔